سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات پاک واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، انگنت لا تعداد بے حد و بے حساب درود و سلام دے لائق مکی مدنی سرکار امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے حضرات، اج دا خطبہ جمعۃ المبارک جو پچھلے جمعے دے اندر واقعہ کربلا رہ گیا سی، اج انشاءاللہ مکمل کیتا جائے گا۔ حضرات، حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت نبی پاک علیہ السلام نے پہلے ہی بیان فرما دی تھی۔ نبی پاک علیہ السلام نو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھیا اور پوچھے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی خیر ہوئے، بڑے پریشان نظر آ رہے جی۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا کہ مینوں خواب آیا ہے اور خواب دے اندر میں دیکھیا ہے، مینوں جبرائیل امین نے دسیا ہے کہ آقا تہاڈی امت دے چند بدبخت لوگ تہاڈے نواسے حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نو بڑی ہی بے دردی دے نال شہید کر دین گے۔ اور نبی پاک علیہ السلام نو دسیا گیا، آقا جی اگر اجازت ہووے تسی کہو تے میں تانوں ایک نشانی بھی دکھلا دیوا۔ تو نبی پاک علیہ السلام نے جدوں نشانی منگی تو جبرائیل امین نے ایک شیشی پیش کیتی جہدے اندر خوشبوواں والا خون سی، جنت دیاں خوشبوواں والا، اور کیا آقا اے تواڈے نواسیاں دا اور تواڈے نواسیاں دے نال دے اہل بیت دا خون ہے۔ حضرات، نبی پاک علیہ السلام حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال بڑی محبت کردے نے۔ آقا تے ممبر آقا علیہ السلام تے جمعہ پڑھاندے ہون اور نواسے سامنے دروازے دے اندر ڈگن تے نبی پاک علیہ السلام برداشت نہ کرن، اور انہاں ظالماں نے کیویں برداشت کر لیا کہ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے قافلے نوں روکیا گیا، پانی بند کیتا گیا اور ظلم تے ظلم کیتے گئے۔ آئیے حضرات، اللہ تبارک و تعالیٰ نے اپنے قرآن دے اندر بیان فرمایا، اللہ فرماندے نے وَإِذْ قَالَ لَيُوسُفُ وَأَخُوهُ أَحَبَّ إِلَىٰ أَبِينَا مِنَّا وَنَحْنُ عُصْبَةٌ، جدو حضرت یوسف علیہ السلام دے حضرت یوسف علیہ السلام دے پراواں نے آکھیا، ابو جی آخر ساڈے تے یقین کیوں نہیں کر دے، اسی بھی تے یوسف دے پراواں۔ لیکن حضرت یعقوب علیہ السلام نے آکھیا، پترو اصل دے اندر گل یہ ہے کہ میں ڈرنا، قالوا یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإنا لہ لناصحون ارسلہ معنا غدا یرتع ویلعب۔ حضرت یعقوب علیہ السلام دے بیٹے کہندے نے، ابو جی ساڈے نال یوسف نو بھیجو تاکہ اے بھی ساڈے نال کھیلیا کرے، اے بھی ساڈے نال سیر کریا کرے۔ اور حضرت یعقوب علیہ السلام کہندے نے، قال انی لیحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب۔ پترو مینوں ڈر لگدا ہے کتے تسی یوسف نو نال لے جاؤ اور رستے دے اندر بیڑیا کھا جاوے۔ حضرات، اسی طریقے نال حضرت حسین دا قافلہ چلے آئے، ادھر حسین دا قافلہ چلے آئے، ادھر صحابہ کہندے نے حسین کوفے نہ جایا جی۔ آخر کار حضرت مسلم بن عقیل دی شہادت دی خبر مل جاندی ہے۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چلیا میرا ویر مسلم بن عقیل اینوں بھی شہید کر دیتا گیا ہے۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرات ایتھے پڑاؤ ڈالیا، اور حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے، اے آل عقیل تہاڈا اگے بھی نقصان ہو گیا ہے، تہاڈے پرا مسلم بن عقیل نو بھی شہید کر دیتا گیا، میرے قاصد عبداللہ بن یستر نو بھی شہید کر دیتا گیا ہے، میرے قاصد میرے قاصد نو شہید کر دیتا گیا ہے۔ حضرات، اسی طریقے نال اے آل عقیل کہندے نے، حسین اسی حسین والے آ، اسی حسین نہیں، اسی کوفی تے نہیں نال، اسی مران گے تیرے نال، اسی جیواں گے تیرے نال حسین،
جویں کہیں گا اویں کر لواਂਗੇ حسین اسی تیرے تو جانا پیش کر دیوانگے جویں ساڈے مسلم بن عقیل نے جانا پیش کیتیاں نے حضرات اسی طریقے نال حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ 2 محرم دا دن حضرت حسین نے کوفے دا سفر شروع کر دیتا ہے حضرات ادھر ابن زیاد دیاں فوجاں نے آرڈر دے دیتا ہے کہ حسین نو گرفتار کر لیا جاوے ادھر ابن زیاد دیاں فوجاں نے جا کے ملاقات کیتی ہے حسینی قافلے دے نال حضرت حسین نو روک لیا گیا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے یار سانو کیوں روکیا گیا سانو اگے جام دے وہ حضرات اسی طریقے نال انہاں نے روک لیا کہندے نے ساڈے حکمران دا آرڈر تانوں اگے نہیں جام دیتا جاوے گا حضرت حسین کہندے نے یار میں آپ تے نہیں آیا بلکہ مینوں تے بلایا گیا ہے لیکن اے کہندے نے نہیں حسین اسی تینوں اگے نہیں جام دیوانگے حضرت حسین کہندے نے پھر میریاں 3 شرطاں من لو یا تے مینوں یزید دے کول جام دیو میں جا کے آپ پوچھاں گا یزید کی کہندا ہے یا پھر مینوں اسی طریقے نال میدان جہاد دے اندر جام دیو میں کسی دے نال لڑ کے شہید ہونا چاہنا یا پھر مینوں واپس جا رہن دیو حضرات انہاں نے 3 شرطاں نوں نامنظور کر لیا آخر کر حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایتھے اپنا پڑاؤ ڈالیا ہویا ہے اندر کرسی کاٹ دے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اندر حضرات ایسے اپنے خیمے نو روکیا ہویا ہے انہاں دے نال گل بات چل دی پئی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا تعارف کروایا او کوفے والیو اج سانو اگے نہیں جان دیندے پے جی اج ساڈا پانی بھی بند کر دیتا ہے او کوفے والیو کیا تسی جان دے نہیں جی میں تے او حسین جنوں نبی پاک علیہ السلام چومیا کر دے سی میں تے او حسین جنوں میں روندا سا نبی پاک علیہ السلام نو میرا رونا برداشت نہ ہوندا حضرات میں تے او حسین جنوں مینوں پیاس لگدی سی مسند احمد دی حدیث نبی پاک علیہ السلام نے ایک دن دیکھیا کہ گھر دے اندر رون دی آواز آندی پئی ہے نبی پاک علیہ السلام نے پوچھیا بیٹی فاطمہ میرے شہزادے کیوں روندے پے نے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ابو جی گھر دے اندر کوئی چیز کھان واسطے بھی نہیں دی گھر دے اندر کوئی چیز پین واسطے بھی نہیں دی نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ او صحابہ جڑے نبی پاک تو جانا وارن والے نے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ کسے دے گھر دے اندر کوئی چیز کھان واسطے ہوئے میرے نواسیاں نو دے دیتی جاوے سارے صحابہ کہندے نے فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاڑے تو ساڑے ماں باپ قربان ہو جاون آقا سونیا تاڑے تو اسی قربان ہو جائیے ساڑی مال و دولت قربان ہو جاوے آقا جی ساڑے بھی کسے گھر دے اندر کوئی چیز کھانوں واسطے نہیں دی نبی پاک علیہ السلام نے آ کر فرمایا بیٹی فاطمہ میرے بیٹے حسن نو بھیج دے وہ نبی پاک علیہ السلام نے حسن نو بلایا اپنے سینے دے نال لگایا نبی پاک علیہ السلام نے اپنی ومال ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی والی زبان نکالی مسند احمد دے اندر لکھے نبی پاک علیہ السلام نے اپنی زبان سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ دے منہ دے اندر دے دیتی حضرت حسن نبی پاک علیہ السلام دی زبان چوس دے پہنے ادھر اللہ تبارک و تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی زبان دے اندروں جنتی دودھ تے نہراں جنتی شہد دیاں نہراں چلا دیتیاں نے ادھر نواسے نے رج کے حضرات نبی پاک علیہ السلام دی زبان چوسی پھر حضرت حسین دی واری آ جاندی حضرات نبی پاک علیہ السلام دے نواسے کہندے نے حسین بن علی کہندے نے کوفے والیو ساڈے مرتبے نو تے سمجھو ساڈے مقام نو تے سمجھو اسی کوئی عام انسان نہیں دے اسی اہل بیت اسی آل رسول اسی نبی پاک علیہ السلام دے گھر والے سانو بلا کے تے کنج دا سلوک پہ کر دیجی حضرات حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا یار میں آپ تے نہیں آیا مینوں بلایا گیا 12,000 یا 18,000 خاتائی نے اے فلانے کوفی نے مینوں خط لکھے آئی اے فلان کوفی بندے نے مینوں خط لکھے آئی حضرت حسین بن علی رضی اللہ
اللہ تعالیٰ عنہ نے اس طریقے نال خط دکھلانے شروع کر دیتے ہیں اور نال حضرت حسین کیندے نے میں حیدر دا جایا حسن میرا بائی میں حیدر دا جایا حسن میرا بائی ہے ہمشیر زینب تے اماں بطولے میں حیدر دا جایا حسن میرا بھائی میرا نا حسین میرا نا حسین میں اکبر دا بابا غازی دا بائی میرا نا حسین میرا نا حسین کلمہ بھی پڑھیں دے ہوں جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو تلاوت کر دے تسی جس قرآن دی تلاوت کر دے تسی جس قرآن دی خدا میرے نانے تے ہویا نزولے میں حیدر دا جایا حسن میرا بائی ہے ہمشیر زینب تے اماں بطولے میری گل سن لو او لڑن میں نہیں آیا میری گل سن لو او لڑن میں نہیں آیا تسا نال لشکر میرے نال اصغر تسا نال لشکر میرے نال اصغر بلا دنیا تے جنگ دا اے بھی کوئی اصولے میں حیدر دا جایا حسن میرا بائی ہے ہمشیر زینب تے اماں بطولی حضرات حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا تعارف بھی کروایا یہ سارے کہندے حسین تسی جڑیاں گلاں کردے جے ٹھیک نہیں لیکن کی کریے سی حکومت دے تو مجبور آ سانو حکومت نے اس بات دا آرڈر دیتا ہے سانو ابن زیاد نے اس بات دا آرڈر دیتا ہے حضرات اسی طریقے نال حضرت مسلم حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے بار بار اپنے خیمے دے اندر داخل ہوندے نے اور کہندے نے اہل بیت صبر کریا جی اہل بیت صبر کریا جی کیونکہ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جنہ لوکاں نے آکھیا اللہ ساڈا رب پھر اسے بات دے تے قائم ہو جاندے نے انہاں نو اللہ دے فرشتے آ کے تسلیاں دیندے نے انہاں نو اللہ دے فرشتے آ کے خوشخبریاں دیندے نے جنت دیاں بار بار حضرت حسین کہندے نے او میرے خیمے والیو صبر کریا جی میرے اہل بیت والیو صبر کریا جی حضرات اسی طریقے نال وقت گزردا گیا ادھروں پانی بھی بند کر دیتا گیا حضرت حسین دے قافلے دا 3 دن پانی بند کیتا گیا آخر کار بات مختصر کرا 9 اور 10 درمیانی رات آئی حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے خطبہ دیتا اور خطبے دے اندر آکھیا لوگو میری وجہ تو پریشان ہویا جی یار آل عقیل تاڑا تے اگے میری وجہ تو بڑا نقصان ہو گیا کہ تاڑے ویر علی نو تاڑے ویر مسلم بن عقیل نو شہید
شہید کر دیتا گیا ہے۔ حضرات اسی طریقے نال حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نوں خطبہ دیتا اور خطبہ دیندیا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے یار انج کرو نا میں چراغ بند کر دینا تے جیڑا جانا چاہندا ہے چلا جاوے، میں چراغ بند کر دینا اندھیرا ہو جائے گا تے کوئی میری شرم محسوس نہ کرے جے جدو اندھیرا ہوئے گا تے جیڑا جانا چاہندا ہے چلا جاوے۔ حضرات حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے چراغ نو بند کر دیتا گیا، تھوڑی دیر تو بعد چراغ نو جلایا گیا، جننے بندے پہلے بیٹھے سی انہی بیٹھے نہیں، حضرات آل رسول اونجی بیٹھے نہیں، اہل بیت اونجی بیٹھے نہیں۔ ادھر کوفے والے دا منظر کیے جدو مسلم بن عقیل نے انہاں دے ہاتھ دے اتے بیعت کیتی ہے، پہلے ہزاراں دی تعداد دے اندر بیعت کیتی ہے، جدو ابن زیاد دا آرڈر آ گیا ہے پھر 100 دی تعداد دے اندر نہیں، پھر حضرات اذان دا ٹائم ہویا تے تھوڑے جے بندے نے، جماعت دا ٹائم ہویا تے اصلو تھوڑے نے، جدو سلام پھر آئے مسلم بن عقیل نے تے پیچھے کوئی نظر ہی نہیں آیا، ادھر اہل بیت دے نال محبت کرنے والے بیٹھے نے۔ حضرت حسین نے دوبارہ چراغ جلایا ہے، جننے بندے پہلے بیٹھے سی انہیں حضرات آج بیٹھے نے، حضرات ادھروں نہر فرات دے اتے پیرے لگ گئے نے، تقریباً 500 فوجیاں نے نہر فرات دے اتے حضرات پیرا لگایا ہویا ہے۔ ادھر حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے غازی عباس میرا عباس کیتے جاؤ پانی لے کے آؤ نماز پڑھ لئیے۔ حضرات ادھروں عباس پانی لین واسطے گئے نے، انہاں ظالماں نے نہر دے اتے حضرات پیرا لگایا ہویا ہے اور نہر دے اتے پیرا لگایا ہویا ہے۔ حضرات اتھوں دا جانور بھی پانی پی سکدا ہے، کوفے دا کتا بھی پانی پی سکدا ہے، جنگل دا درندہ بھی پانی پی سکدا ہے، نہیں پی سکدا تے اہل بیت دا خاندان نہیں پی سکدا، نہیں پی سکدا تے آل رسول دا خون نہیں پی سکدا۔ حضرات اسی طریقے نال حضرت عباس دے نال چند لوگ ہور نے ادنا پانی لے کے آ رہے نے، ادھر کوفے والیاں نے تیر مار مار کے حضرت عباس دے مشکیزے نو بھی زخمی کر دیتا، حضرت عباس نو بھی زخمی کر دیتا ہے۔ ایک ہاتھ دے اندر مشکیزہ پھڑیا ہویا ہے، ایک ہاتھ دے اندر آل رسول دا چنڈا پھڑیا ہویا ہے، حضرات اسی طریقے نال بازو بھی زخمی کر دیتے نے۔ حضرت زینب کہندی ہے حضرت زینب حضرات اسی طریقے نال حضرت عباس دے بازوان بھی زخمی کر دیتا گیا۔ ادھر کوفے دا قبیلہ مدحجہ بندہ جدا حضرات انہیں تیر مارے آئی، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے زخمہ دے اتے تیر لگے آئی، حضرات حضرت عباس تے شہادت پا جاندے نے۔ اسی طریقے نال حضرت زینب نو پتا چلیا، حضرت زینب کہندیاں نے حضرت زینب کہندیاں نے ویرا آ جا اسی ایسے پانی تو رجے آ جا واپس آ جا۔ حضرات اسی طریقے نال حضرت حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سامنے کھڑے نے اور کہندے نے یار کیوں پریشان کر دے پے جی۔ ادھر ابن زیاد دا حکم آ گیا یار بار بار انہاں دے نال گلاں کیتی جاندی جی لڑائی کیوں نہیں کر دی۔ ادھر ابن زیاد دا حکم آیا ہے، ادھر لڑائی شروع ہو گئی ہے، انہاں ظالماں نے آل رسول دے خاندان نو لٹ لیا، انہاں ظالماں نے آل رسول دے اتے ظلم کرنا شروع کر دیتا۔ حضرات ادھر حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے بھی لڑ دے پے نے، حسین بن علی دے بیٹے بھی لڑ دے پے نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا دے بیٹے بھی لڑ دے پے نے۔ حضرات لڑ دیا حسین دی خاطر جانا دیتی جا رہی نے، آل رسول حضرات جانا دیتی جا رہی نے اپنے حسین دی وفا دے اندر۔ حضرات ادھر لڑ دیا بہت سارے قافلے والے شہید ہو جاندے نے۔ ادھر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بہن نے آواز دیتی یہ حسین انہاں نو کہہ دے وہ لڑائی ساڈے نال، انہاں نو کہہ دیو تہاڈا مسئلہ ساڈے نال، ایس جناب ننے جی شہزادے دا کی قصور ہے، سانو پانی نہیں دیندے چلو علی اصغر نو پانی پلا دے وہ۔ حضرات ادھروں حضرت حسین کہندے نے کوفے والیو تہاڈی لڑائی میرے نال ہوے گی، تہاڈا مسئلہ چلو میرے نال ہوے گا یار، ایس معصوم کلی دا کی قصور اینو ہی چند قطرے پانی پلا دے وہ۔ حضرت حسین نے اس طریقے نال جدو اپنے ہتھاں دے اندر حضرت
حضرت علی اصغر نو اٹھایا حضرات ادھروں علی اصغر نو اٹھایا ادھروں ایک ظالم نے تیر ماریا جڑا علی اصغر دے گلے دے اندر لگیا تے حضرت علی اصغر اس دنیا فانی تو وفات پا جاندے نے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے جدو گرم گرم خون حضرت حسین دے ہتھاں دے اتے لگیا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اس طریقے دے نال اپنے ہتھاں دے اتے علی اصغر نو اٹھایا اور کہندے نے او ظالمو تواڈی لڑائی میرے نال سی ایس معصوم کلی نو کیوں شہید کر دیتا آخر کر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے ایک نکی جی قبر کڈ کے حضرت علی اصغر نو دفنا دیتا اور ان ظالماں دے نال لڑائیاں کرنیاں شروع کر دیتی حضرات لڑدیا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے تقریباً 62 زخم آئے نے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے آخر کار ایک ظالم نے سنان بن انس نے اگے ود کے تلوار ماری ہے جڑی حضرت حسین بن علی دے گلے دے اندر لگی ہے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ بھی شہید ہو جاندے نے حضرات جدو زمین تے ڈگے نے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ زمین تے پینے اے لوگ خوشیاں منا دے پینے لو جی اج قافلے دا سردار حسین نو بھی شہید کر دیتا ہے نبی پاک علیہ السلام نو جبریل نے آکھیا سی آقا سونیا تہاڈی امت دے بدبخت لوگ تہاڈے نواسے نو شہید کر دین گے اج او اطلاعاں پوریاں ہو گئیاں اج او خبراں پوریاں ہو گئیاں نے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون اور انہاں ظالماں نے آکھیا اے بار بار جڑے سانو خط دکھلائے جاندے نے بار بار جڑے خط دکھلائے جاندے نے ابن زیاد نے آکھیا انہاں خطاں نو وی پھڑ لو اگ لا دے وہ اس خیمے نو حضرات اس خیمے نو اگ لگا دیتی گئی حضرت حسین نو شہید کر دیتا گیا حضرات حضرت علی دے بیٹیاں نو شہید کر دیتا گیا حضرت ابو بکر نو شہید کر دیتا گیا حضرت عمر عثمان نو شہید کر دیتا گیا علی رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹیاں نو اور اسی طریقے نال حضرت حسن دے بیٹے ابو بکر عمر عثمان نو شہید کیتا گیا حضرات اسی طریقے نال حضرت حسین دے بیٹیاں نو بھی شہید کر دیتا گیا اج لوگ روندے نے محرم دے مہینے دے اندر آ کے 72 نو شہید کیتا گیا یار 72 نو روندے جے تے 72 دے نام کیوں نہیں لیندے 72 دے نام کیوں نہیں پیش کر دے اگر نہ لووں گے تہاڈیاں اکھاں کھل جان گیا تہاڈا رونا بند ہو جائے گا جدو نام آئے گا ابو بکر دا جدو نام آئے گا عمر دا جدو نام آئے گا عثمان دا حضرات اپنے امام بارگاہ دے اندر اپنے امام بارگاہ دے اوتے سلیٹاں لگان دیو چینی دیاں ٹیلاں لا کے نام لکھ دیو اہل بیت دے اور اہل بیت دے اندر حضرت حسن دے بیٹیاں دے نام کیوں نہیں لکھ دے جدا نام ابو بکر جدا نام عمر جدا نام عثمان حسن دے بیٹیاں دا نام علی دے بیٹیاں دا نام کیوں نہیں لکھ دے کیا انہاں دا قصور ہے یہ کہ انہاں دا نام ابو بکر کیا انہاں دا قصور ہے یہ کہ علی نے اپنے بیٹیاں دا نام ابو بکر تے عمر رکھے آئی عمر نے ابو بکر تے عمر حضرت حسن نے ابو بکر تے عمر رکھے آئی حضرات اسی طریقے نال قافلے نو لٹ لیا گیا قافلے نو اگ لگا کے ساڑ دیتا گیا انہاں خیمیاں نو اور انہاں مستورات نو قید کر لیا گیا حضرات چند لوگ بچے نے انہاں نے بھی قید کر لیا گیا اور قید کر کے اور حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے جسم پاک نو ایتھے چھڑ دیتا اور انہاں دا جناح مبارک سر لے آئی انہاں ظالماں نے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے سر پاک نو اٹھایا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے سر دے اندر خون نکلدا پیا جنتی شہزادہ حضرات جنتی خون نکلدا پیا خوشبواں والا خون نکلدا پیا لیکن انہاں ظالماں نو کی پتہ ہے کتنی عظمتاں والا شہزادہ انہاں نو کی پتہ کتنی عظمتاں والا خون انہاں ظالماں بدبخت بے ایماناں نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سر نو پکڑیا ایک نیزے دے اوتے رکھ کے اس طریقے نال چنڈا بنا کے تے لے کے جاندے پے نے او یار دل دے اندر سوچے تے صحیح نال
کسے ویر کسے بہن دا ویر فوت ہو جاوے او دے دل دے اتے کی گزر دیئے تے زینب دے دل دے اتے کی بیتی ہوئے گی جدو او دے ویر دے جسم نو اوتھے چھڑ دیتا گیا جدو او دے ویر دے سر نو ایک نیزے دے اتے پرو کے تے چنڈا بنا کے تے لجایا جاندہ ہے حضرات اسی طریقے نال جنہوں بیماری کربلا کیا جاندہ ہے نا امام زین العابدین انہوں نے بخار دی حالت دے اندر بے ہوشی دی حالت دے اندر اپنے حوضی دے اندر بیٹھے نے اونٹ یا گھوڑے دے اتے سوار نے جدو ہوش آئیے نا آسے پاسے روم دیاں آوازاں دیاں پیاں نے تے ادھروں جناب زین العابدین پوچھ دینے پپو سکینہ اے پپو زینب کون روندے پینے فرمایا بیٹا اے جناب تیرے بابا حسین دے شیعہ روندے پینے پپو اگر اے روندے پینے تے میرے بابا نو شہید کرنے والے کون لوگ نے فرمایا بیٹا اے ہی لوگ نے جنہاں نے بلایا اے ہی لوگ نے جنہاں نے شہید کیتا ہے حضرات اسی طریقے نال اللہ تبارک و تعالی نے پھر انہاں نو بڑیاں دردناک سزاواں دتیاں آل رسول نو تڑپان والے آل رسول نو تکلیف دین والے نبی پاک علیہ السلام نے فرمایا سی فاطمہ میرے دل دا ٹکڑائی جنہیں فاطمہ نو دکھ پہنچایا انہیں میں محمد نو دکھ پہنچایا جنہیں اہل بیت نو دکھ پہنچایا انہیں میں محمد نو دکھ پہنچایا تے جیڑا نبی پاک علیہ السلام نو دکھ پہنچاوے اللہ کدے بھی اس بندے نو عزت دے نال نہیں نواز دا جی حضرات اسی طریقے نال قافلہ چل دیا ابن زیاد دے دفتر دے اندر پہنچیا ابن زیاد دے میز دے اتے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا سر پاک رکھیا گیا ابن زیاد نے ویکھیا اے اوہی حسین جڑا ساڑھے جناب ساڑھی امارت حاصل کرنا چاہتا سی حضرات حضرت حسین بن علی دے دل دے اندر امارت دا لالچ کوئی نہیں داد حضرت حسین بن علی دے دل دے اندر آل رسول دے دل دے اندر کوئی حکومتاں دا لالچ کوئی نہیں داد کیونکہ اللہ تبارک و تعالی نے سارے لالچ ختم کر دیتے نہیں اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ تبارک و تعالیٰ نے تے اہل بیت نو پاک کر دیتا ہے ہر لالچ تو پاک کر دیتا ہے اہل بیت نو ہر لالچ تو پاک کر دیتا ہے یار میں تے اس قدر بھی کیا کرنا جدو اللہ تبارک و تعالیٰ نے ہر بندے نو برائی تو روکے آئی نا اللہ تبارک و تعالیٰ نے امیر بندیاں نو بھی آکھیا برائی دے قریب نہ جایا جی غریباں نو بھی آکھیا ہوئے گا برائی دے قریب نہ جایا جی او وڈیو برائی دے قریب نہ جایا جی چھوٹیو برائی دے قریب نہ جایا جی لیکن جدو واریاں اہل بیت دیاں آئیاں نے اللہ فرمان دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جدا سادہ جا ترجمہ اے ہے کہ اللہ برائی نو کہندے نہیں برائی میرے اہل بیت دے قریب نہ جاوی میرے آل رسول دے قریب نہ جاوی حضرات حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ اس طریقے نال کٹیا ہویا سر رکھیا گیا ہے اس ابن زیاد بے ایمان نے سوٹی پھڑی ہے چھڑی پھڑی ہے کدے حضرت حسین دے ہونٹاں دے اتے سوٹی مار دائی کدے جناب نک دے اتے سوٹی لگا کے کیم دائی اے ہونٹ نے جنہاں نبی پاک چمیا کر دے سی کیا اے چہرہ جنہوں نبی پاک علیہ السلام چمیا کر دے سی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ایتھے جناب کھڑے نے تے بڑھاپے دی عمر دے اندر کمزوری دی حالت دے اندر نے انہاں کولو کھڑوتا بھی نہیں جاندا لیکن جذبے دے اندر آ کے کہندے نے اوے ظالم اللہ دے قہر تو ڈر جاؤ ظالم اللہ دے قہر تو ڈر جاؤ تو اس نواسے نے ماردا پیا ہے تو اس جگہ دے اوتے سوٹیاں لگاندا پیا ہے جتھے میرے نبی نے اپنے لب لگائے نے حضرات اسی طریقے نال حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے قافلے دے اوتے بڑا ظلم ہویا پھر اللہ دی لاٹھی بھی بے آواز پھر آ گیا اللہ دا وقت پھر آ گیا جناب او وقت جو اللہ تبارک و تعالیٰ نے انہا ظالمہ دے کولو چون کے بدلے لینے سنان بن انس جنہیں نبی پاک علیہ السلام دے نواسی حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا سی
حضرات پھر او وقت بھی آیا جو اللہ تبارک و تعالی نے سارے دور تبدیل کر دیتی. ادھر حکومت آ گئی ہے حجاج بن یوسف دی. حجاج بن یوسف نے گرفتار کیتا ہے سنان بن مسنود اور گرفتار کر کے کہندا ہے او ظالما او بدبختا تو کی چاہنا ہے کہ میں عزت والا, تو کی چاہنا ہے کہ میں حسین نو شہید کر کے عزت پا لئیے. او ظالما تو حسین دے پیراں دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکدا. ویکھ اج میرے سامنے کیویں ذلیل ہوندا پیا ہے اور کہندا سی میں حسین نو شہید کیتا ہے. حضرات ادھروں حضرت فاطمہ دی بیٹی سغرا نے کیا سی یا اہل الکوفہ او اہل کوفہ والیو تسی عجیب لوگ جی, تسی عجیب لوگ جی, تسی سانو بلایا بھی ہے, تسی سانو جٹلایا بھی ہے, تسی سانو کفر بھی سمجھیا ہے, ساڈے نال لڑائی بھی حلال سمجھیے. ہن قیامت تک روندے رہو گے, قیامت تک روندے رہو گے. اور زین العابدین نے کیا سے انہا اولائی یبکون علینا ومن قتلنا غیرہم. پھوپھو اگر رون والے شیعہ نے پھر میرے بابا دے نال محبت کرن والے شیعہ کون نے؟ حضرات اسی طریقے نال حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بہن زینب نے آکھیا وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ او ظالمو اللہ دی لعنت ہوے تواڈے اُتے, اللہ دی پھٹکار ہوے, قیامت تک این جی تڑپ دے رہو, این جی رون دے رہو. حضرات ادھروں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ازواج مطہرات دے اندر حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا, حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی نان, حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی نانی جان ام سلمہ دے کول ایک قاصد دوڑدا ہویا آیا اور آن کے خبر دیتی ہے حضرت حسین دی شہادت دی. ام سلمہ کہندی ہے اللہ سونیا انہاں دیاں قبراں نو اگ دے نال پر دے, اللہ انہاں دی دنیا بھی برباد کر دے, انہاں دی آخرت بھی برباد کر دے جنہ میرے نواسے حسین نو شہید کیتا ہے. حضرات قاتلہ نے حسین دے کولو بدلے پھر اللہ نے آپ لینے. حضرات ابن زیاد جن نے حضرت حسین دے نال اس طریقے نال سختیاں کیتیاں, حضرت حسین دے چہرے دے تے چھڑیاں ماریاں نے. ادھروں اے دے دور دے اندر ایک مختار سقفی بندہ انہیں نبوت دا اعلان کیتا ہے. ابن زیاد نے اپنے آپ نو مسلمان سمجھ دے نے, انہیں آکھیا کہ انہیں نبوت دا اعلان کیتا ہے. مختار سقفی دے نال جنگ دا اعلان کر دیتا. حضرات ادھروں مختار سقفی بھی آ جاندا ہے, ادھروں کوفے والے بھی آ جاندے نے. انہاں دے اندر آپس دے اندر لڑائی شروع ہو گئی ہے. ادھروں ابن زیاد بڑیاں خوشبوواں لگا کے آیا ہے, بڑے تیل لا کے آیا ہے, پتہ لگے میں سردار آ. حضرات ادھروں جنگ شروع ہوئی ہے. نہر فرات دے اتے کھڑا ہے ایک ابراہیم نامی بندے نے تلوار ماری ہے. ابن زیاد دا سر قلم ہو جاندا ہے. جامعہ مسجد دمشق دی جامعہ مسجد دے اندر ایدی لاش رکھی گئی ہے, دا سر رکھیا گیا. حضرات اسی طریقے نال لوگ حضرات اسی طریقے نال لوگ ویکھ دے پے نے کون ابن زیاد جنہیں حسین نو شہید کیتا سی, کون بدبخت بندہ ہے جنہیں حضرت حسین دے تے ظلم کیتے نے. لوگ ویکھن واسطے آئے نے. اچانک انہاں دے اندر شور پہ جاندا ہے, سیر تے ہو جاؤ, چھڑ دیو ابن زیاد نو, سیر تے ہو جاؤ. لوکاں نے ویکھیا ایک موٹا جا سپ آیا ہے, سپ آیا ہے. حضرات لوکاں نو چیر دیا ہویا اس میز دے اتے چڑھ جاندا ہے جتھے ابن زیاد دا سر رکھیا ہویا ہے. ابن زیاد نو جناب اس جگہ تے ڈنگ ماردا ہے جتھے ابن زیاد نے حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دے سوٹیاں لگائیاں سن. حضرات اسی طریقے نال جدوں اللہ تبارک و تعالی نے حسین بن علی دے بدلے لینے, ادھروں شمر ذل جوشن جڑا 1200 فوجی لے کے پانی بند کرن واسطے آیا سی, ادھر مختار سقفی دے نال لڑائی ہوئی ہے. حضرات مختار نے حملہ کیتا ہے اور جناب حملہ کر دیا ایک تیر وجہ آئی, تیر دی وجہ تو تڑپدا مر گیا. پانی منگدا مر گیا, کسی نے پانی نہ پلایا, کسی نے انہوں آ کے نہ اٹھایا. حضرات جو اللہ تبارک و تعالی نے حسین بن علی دے بدلے لینے, ادھر خولی نامی بندہ جنہیں علی اصغر نو شہید کیتا سی,
ادھر ایک بندے نے تیر ماریا اور چیخ اٹھیا اور کہن لگیا لوگوں مینوں اج پتہ چلیا تیر دا درد کتنا ہوندا ہے، مینوں اج پتہ لگیا ہے جدوں میں علی اصغر نو تیر ماریا سی علی اصغر نو کنی تکلیف ہوئی ہوئے گی، میرے حسین نو کنی تکلیف ہوئی ہوئے گی۔ حضرات اللہ تبارک و تعالی نے انہاں بدبختاں نو مار کے مکا دیتا۔ اللہ تبارک و تعالی نے آپ پھر فیصلے کیتے نے آل رسول دی، اللہ تبارک و تعالی نے آپ بدلے لینے آل رسول دی۔ ایک بدبخت بندہ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دی قبر تے کھڑو کے کہی جاندا ہے حسین تو بھی بڑے نصیباں والا، تو بھی ساڈے ہتھوں شہید ہویا، تیرا بابا علی بھی ساڈے ہتھوں شہید ہویا ہے۔ اچانک لال رنگ دا طوفان آیا، اچانک لال رنگ دی آمدی آئی ہے اور یہ بندہ ویکھ کے حیران ہو جاندا ہے، ہنج دا طوفان تے میں اج تکر ویکھیا نہیں دا، ویکھ دیا آسمانہ تو بجلی گرجی ہے، اس بندے دے اتے آ کے بجلی ڈگی، یہ بندہ سڑ کے راکھ ہو گیا۔ اللہ تبارک و تعالی نے بدلے لینے قاتلان حسین دے کولو ایک نوجوان دوڑدا آیا اور کہن لگیا مبارک ہووے مبارک ہووے، لوگ کہندے نے کادی مبارک ہووے، آ کے کہندا کوفے والے مبارک ہون، حسین بن علی نو شہید کر دیتا گیا ہے۔ حضرات اسی طریقے نال مبارکہ دیندیا دوڑدیا نو ٹھڈا لگیا، حضرات اینی زور دے نال زمین تے ڈگیا ہے، ایدیاں اکھاں دی بنائی ختم ہو جاندی ہے اور یہ تڑپدا مر جاندا ہے۔ حضرات اسی طریقے نال ایک بندہ آ کے کہن لگیا او مبارک ہووے اہل بیت دے نال پیار کرن والیو، تانوں مبارک ہون، اللہ تبارک و تعالی نے سارے جڑے قاتلان حسین سن انہاں دے کولوں بدلے لے لینے، اللہ تبارک و تعالی نے ایک بندہ بھی نہیں چھڑیا جڑا قتل حسین دے اندر شامل ہوئے۔ اللہ تبارک و تعالی نے سارے نو عبرت دا انجام دکھلا دیتا ہے۔ ادھر ایک بندہ اٹھیا اور کہن لگیا اے نوجوان جھوٹ ماردا جی، اے نوجوان جھوٹ ماردا، لوگ کہندے نے بابا جی تسی کیویں کہندے ہو اے نوجوان جھوٹ ماردا پیا ہے، اے بابا کہن لگا یار کیویں ہو سکدا ہے کہ سارے قاتلان حسین نو اللہ تعالی نے عبرت ناک سزاواں دتی ہن موت دتی ہوے، میں نہیں ماندا، لوگ کہندے نے بابا جی تسی کیوں نہیں ماندے، اے کہن لگا یار میں تے ہلے تکر زندہ ہاں، میں تے آپ شامل سا قاتلان حسین دے اندر، میں ہلے تکر زندہ تے نوجوان کیندا پیا ہے، سارے مر گئے نے، اللہ تعالیٰ نے سارے نو مار دیتا ہے۔ حضرات اسی طریقے نالے اپنی دلیلاں دیندا پیا ہے، نالے اس طریقے نال اپنے ہاتھ دے اندر چراغ پھڑیا ہے تے بتی ٹھیک کر دیا اللہ دی پکڑ ایسی آئی ہے کہ اے دے چراغ دے نال اینو اگ لگ جاندی ہے اور اسے اگ دی لپیٹ دے اندر آ کے مر جاندا ہے۔ حضرات اللہ تبارک و تعالی نے اہل بیت نو عزت دیتی ہے، مقام دیتا ہے۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وما علینا الا البلاغ المبین۔